أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه بسم الله الرحمن الرحيم إنما المؤمنون إخوة فأصلحوا بين أخويكم واتقوا الله لعلكم ترحمون. وقال الله تبارك وتعالى في مقام آخر واعتصموا بحبل الله جميعا ولا تفرقوا واذكروا نعمة الله عليكم. وقال النبي صلى الله تعالى عليه وسلم مثل المؤمنين في توادهم وتراحمهم وتعاطفهم مثل الجسد الواحد إذا اشتكى منه عضوا تداعى له سائر الجسد بالسهر والحمى. شارکان بلی تممی آکھاں بیلی اس ویلے دا کوئی نہیں بیلی جد جس جان اکیلی تے دشمن مرے. آواز کھولو آواز اصلی نہیں. دشمن مرے تے خوشی نہ کریے تے سجنا بھی مر جانا. دیگرتے دن آیا محمد اور کنو ڈب جانا. تے روگاں وچوں روگ انوکھا تے جس دا نام غریبی کنڈ وکھا کے لنگ جاندے نے رشتے دار قریبی. تے پائی پائیاں دیاں باواں گھومن تے پائی پائیاں دے دردی پیو سران دے تاج محمد تے ماجیا کوئی نہیں دردی. ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی پاک اقدس ذات واسطے رب ارض و سما واسطے جو پوری کائنات دا مالک خالق رازق ہے. درود و سلام سید الاولین والآخرین امام کائنات امام المرسلین امام المجاہدین سید البشر محبوب کائنات حبیب خدا سیدنا محمد مصطفیٰ. شب کہہ دیو نیکیاں دا سیزن ہے اور ایک نیکی دی 700 نیکی مل دی اس مہینے دے اندر.
ایمان دا تقاضا ہے کہ اسی نبی پاک تے ایک دفعہ درود پڑھیے تے عام دنوں دے اندر 10 رحمتاں 10 گناہ معاف ہوندے نے 10 درجے بلند ہوندے تے اگر اسی ماہ رمضان المبارک دے اندر ایک دفعہ درود پڑھیں گے تے 700 گناہ معاف 700 درجے بلند تے 700 رحمتاں دا نزول ہوئے گا جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس واسطے۔ حضرات محترم، ماہ رمضان المبارک دا آج تیسرا روزہ ہے۔ اللہ دے حضور دعا ہے کہ اللہ اہل ایمان والیاں توفیق اور ہمت عطا فرمائے کہ اللہ پاک جتنے بیمار نے کسے درد اندر تکلیف اندر اور اس رمضان دے روزیاں دی سستی بندے اللہ کے پرسے بڑی ادبن احترامن آجزی انکساری دنال دعا ہے کہ مالکا انہوں نے شفائی کاملہ عطا کر دے تاکہ تیرے اس برکت دے مہینے دے اندر وہ بھی ان روزیاں دے اندر شریک ہو کہ اپنے گناہ معاف کروا سکے۔ اچھی کہو آمین۔ اللہ جتنے بیمار نے جنہ دی صحت نہیں ٹھیک کوئی درد تکلیف پریشانی اللہ سب نے شفائی کاملہ عطا کر دے۔ اللہ اس مہینے دی برکت دے نال جس طرح بھی مبتلا نے مرض دے اندر اللہ شفائی کاملہ عطا کر دے۔ اللہ اپنے بندیاں دے رحم فرما اور ہمت توفیق عطا فرما کہ تیرے بندے نیکیاں سمیت شکن۔ حضرات محترم، اللہ تعالیٰ دے فضل و کرم دے نال میں تجھا احباب دے سامنے اللہ پاک دے قرآن پاک دے 2 مقامات دو تلاوت فرمائے اور ایک حدیث پاک دے سامنے تلاوت کیتی۔ اللہ دے حضور دعا ہے کہ اللہ پاک حق سچ کہن دی توفیق عطا فرمائے اور تسی جتنے اہل ایمان والے اہل ایمان والیاں اس مہینے دے اندر بڑی محبت پیار دے نال وقت دے نال ٹائم دے نال تشریف لے کے آئے ہو، اللہ پاک توڑا آنا بیٹھنا سننا اللہ سارے اندر اپنے بارگاہ اندر قبول و مقبول فرمائے۔ غور کرنا فکر کرنا جس طرح اشتہارات دے ذریعے کچھ احباب نے علم ہے کہ آج دے اس تھوڑے جے وقت دے اندر جو بڑی اہم بات میں تجھے احباب دے سامنے رکھنا چاہنا ہاں وہ ہے آپس دے اندر محبت بھائی چارہ اور اسلامی بھائی چارہ اسلام بھائی چارے دے بارے میں کیا کہندہ ہے اور آپس دے اندر پیار اور عقیدت آپس دے اندر محبت کس طرح قائم رہ سکتی ہے اور کیڑیاں چیزاں نے جڑیاں اس محبت نو پھوڑ دے اندر بدل دیندیاں نے کیڑیاں چیزاں نے کہ جڑیاں خونی رشتیاں دے اندر آ جان تے او خونی رشتے بھی جدا جدا ہو کے رہ جاندے نے۔ میں تھوڑے جے وقت اندر بالکل ایک بات رکھنا چاہنا، اللہ دے حضور دعا ہے کہ اللہ پاک میرے سمیت جو بیان کریے سن سنا کے عمل دی توفیق عطا فرمائے۔ میرے اور توڑے پیر و مرشد جناب محمد سب کہہ دیو جناب محمد صلی اللہ علیہ وسلم تے نادل خون والا قرآن بیان کر دے، حضرات دی وقار اللہ دا قرآن دس دے۔ فرمایا انما المؤمنون اخوة فاصلحوا بین اخویکم واتقوا اللہ لعلکم ترحمون۔ اللہ اکبر۔ اللہ فرمایا ایمان والیو مومنو اللہ نے تنو آپس سے اندر بھائی بھائی بنا دیتا ہے۔ ایمان والیانو مومنانو اللہ نے آپس سے اندر بھائی بھائی دا درجہ دے دیتا ہے کلمہ پڑھنے والا رنگ گورے یا چٹے آپس سے اندر بھائی بھائی ہے کلمہ پڑھنے والا مالدار یا غریب آپس سے اندر بھائی بھائی ہے کلمہ پڑھنے والا ہے کمزور یا طاقتور اللہ نے بھائی بھائی بنا دیتا ہے۔ انما المؤمنون اخوہ بھائی بھائی بنایا تے بھائی کیویں پتہ نہ جان دیو جتے غیر کم نہیں آندے جتے دوستیاں کم نہیں آندیاں جتے جناب رشتہ داریاں کم نہیں آندیاں اوتے خونی رشتے اپنے پرا کم آندے نے۔ کائنات دے لوگوں انہاں پرائیاں
مائیاں نو انہاں بھائیاں نو انہاں پراواں نو جڑے ماں جمے پرانے انہاں نو چھڈ کر کے ادھر ادھر دے دوسا یار بیلی بنا کے انہاں نو اپنے پرا نالوں زیادہ درجہ دین والیا تینوں پتہ نہیں کہ جتھے تیریاں دوستیاں وفاواں نہیں کرن گیاں تینوں پتہ نہیں جتھے تیرے رشتہ دار وفاواں نہیں کرن گے تینوں پتہ نہیں تیرے نال چلن والے جتھے تیرا ساتھ چھڈ جاون گے اوتھے تیرا دودھ پرا اوتھے تیرا ماں جایا تیرا برا تیرا سکا ویر تیرے کندھیاں دے سایہ بن کے کھڑا ہو جائے گا اللہ نے تا فرمایا دونوں مومناں نو بھائی بھائی بنا دیتا ہے اے تے عام مسلماناں دی گل ہے میں خونی بھائی دی گل کر رہا ہاں جڑا تیری ماں دا پیٹ جمیا بھائی ہے تیری پیٹ جمی تیری ماں دی بیٹی ہے آپس دے اندر بہن بھرا جے اللہ دے قرآن دا مطالعہ کر کے بھی خنا اللہ فرماندے نہیں یارا تو مال لے کے پھردا پیا دوستاں یاراں دے اندر تو بیلیاں دے سجنا دے اندر تے محلے داراں دے اندر تو لے کے پھرنے مال خرچ کردا پھرنے اپنے گھر دا تینوں پتہ کوئی نہیں تیرے گھر دے اندر تیرا سکا ویر تیری حویلی دے نال رہندا ہے اونوں پتہ کدی کیتے ہی اندی خبر کدی لئی اگے نہیں اے رحمتاں والا مہینہ برکتاں والا مہینہ غم خاری دا مہینہ ہمدردی دا مہینہ اے مہینے دے اندر آواز تھوڑی کھول دیو آج روزے دی حالت کھول دیو پھر بعد میں کڑا روزے جے کوئی ترس کھا لو تو باقی خیر کیوں جی برداشت کرو گے نا میرا بھی روزہ یار تسی تھلے بیٹھے نہیں بول دے پے تے میں پھر جمعہ پڑھا رہا کہ کوئی تھوڑی آواز کھولنی چاہیے غصہ نہ کرے غصہ نہ کرے اگر کوئی آواز کوئی بندے دی جو نا دیکھنا چاہیے احساس کرنا چاہیے احساس ہی اج میں تانوں دسنا ہے اللہ اکبر اللہ فرمایا تیرا اپنا سکا برا اے فرود نو ترسنا پہ تے تو لوکاں دے اندر ونڈدا پھرنا ہے تیرا سکی بہن تیرے دروازے دے نال تیرے محلے دے اندر تیرے گلی بازار دے اندر انہاں دے بچے رول دے پینے تے تو اپنے یار بیلیاں دے بچیاں نو لے لے کے جیدا دیندا پھرنا ہے ایندا نام بھائی چارہ نہیں ایندا نام اسلامی بھائی چارہ نہیں جے اسلامی بھائی چارہ کیویں قائم رہے گا اللہ دا قرآن دسدا ہے اللہ دیا بندیا یسالونک ماذا ينفقون اللہ فرماندے نے میرے محبوبہ توڑے کولوں سوال کردے نے کہ ساڈے مال دا حقدار کون ہے اسی کندے تے خرچ کرنا چاہیے سانو کتے دینا چاہیے آسمانہ تو آواز آندی میرے بندیو قل ما اسالکم قل ما انفقتم من خیر فللوالدین والاقربین فرمایا کائنات دے لوگو قل ما انفقتم اگر پوچھیا جے تے پھر سن کے لے جاؤ سب تو زیادہ توڑی کمائی دا حقدار سب تو زیادہ توڑے صدقے دا حقدار سب تو زیادہ توڑے مال دا حقدار سب تو زیادہ توڑے پیار دا حقدار سب تو زیادہ توڑا اسلامی بھائی چارے دا حقدار کونے فللوالدین توڑے والدین والاقربین اور والدین تو بات فرمایا توڑے عزیز و وقارب نے جا جا کے قرآن دیا تفسیرہ پڑھ کے بھی خنا قرآن اٹھا کر کے بھی خنا علماء کلو سوال پوچھ کر کے بھی خنا اللہ دیا بندیا تیرے قریبی کون نے سب تو زیادہ فرمایا والدین تو بعد تیرے اپنے سکے پہن تے پرانے تیرے اپنے ماں جائے تیریاں پہنا تے تیرے ویر نے اللہ دا قرآن کہندہ انہاں نو چھڑ کے تے تو محلے دے اندر اپنے نمبر بنامدہ پیا ہے انہاں نو چھڑ کر کے تے محلے دے اندر اپنی عزت کمان ٹرے ہیں اپنے پہن پراواں نو چھڑ کر کے اور لوگاں نو تامن کر کے سمجھنا ہے کہ میں سخی بن گیا میں خرچ کرنے والا بن گیا آسمانہ تو آواز آندی کام تے بڑا چنگا کیتا ہی ہے تے خرچ کرنا بڑا اعلیٰ کام ہے لیکن خرچ اوتے کیتا ہی اپنی مرضی
جدے نال کیتا ہے اگر میرا قرآن پڑھ لیندا تے میں تینوں دس دیندا فَلِلْوَالِدَيْنِ وَالْأَقْرَبِينَ پہلے والدین دا خیال کردا پھر اپنے عزیز و قارب دا خیال کردا اپنے قریبیاں دا خیال کردا قریبی کون ہے تیرا بھرا ہے تیری بہن اس تو زیادہ تیرے قریب کون ہو سکتا ہے ماں باپ تو بعد تیرے اپنے ویر تے تیری اپنیاں بہناں اللہ دیا بندیا اس بہن اج اپنے دروازے تو لا امیدوں کے ڈورنا ہے کدی وہ وقت یاد کریا کرنا اور جدو تیرے تے غربت دے دن ہویا کر دے سن تے تو غریب جیا ہویا کر دا سے تیری بہن دی شادی ہوئی ہے تیری بہن اپنے سسرال دے اندر بیٹھی ہے عید دا وقت آ جاندا ہے عید تے قریب آ جاندی ہے فرمایا تیری بہن کم کی کر دی ہے اپنے پیسیاں دے کپڑے لے کے آندی اپنا بھی سوٹ لے کے آندی ہے اپنے بچیاں دے بھی کپڑے لے کے آندی ہے اپنے پیسیاں دے نال اپنے گھر وچ کپڑے لے آ کے رکھ لیندی ہے تے نال تینوں فون کر دیے میرے سونیا ویرا غم نہ کہیں مینوں تیرے حالات دا پتہ تیرے حالات بڑے کمزور نے ویرا میں تینوں جاننیاں تیرے کولے نی طاقت کونی عید دین واسطے او ویرا مینوں تیرے کاروبار دا پتہ ہے مینوں تیرے کام دا پتہ ہے فرمایا ویرا میں پیسے لگا کر کے اپنا سامان لے کے آ گئیاں میں اپنے گھر اپنے سسرال والے نو کہہ دیتا ہے کہ میرا ویر آیا سی مینوں کپڑے لے کے دے کے ٹر گیا ہے میرا ویر آیا سی مینوں بچیاں دے سوٹ لے کے دے کے ٹر گیا ہے اوے ویرا کچھ خیال کر او وقت کیوں بھول جاندا ہے جدو تیری بہن تیری غریبی دے اندر تیرا سہارا بن جاندی جدو تیری اپنی بہن تیری غریبی دے اندر تینوں پریشان نہیں کر دی بلکہ تیری عزت بڑھا دیندی اپنے کولوں پیسے لگا کر کے دے پیسے لگا کے کپڑے لیا کر کے انہاں دے سامنے تیرا نام لے لیندی میرا ویر آیا ہے میرا بھرا آیا ہے پھر ویرا جدو رب نے دن پھیر دیتے تیرے پھر اللہ نے کرم نوازیاں کر دیتیاں تیرے تے پھر اللہ نے کاروبار اندر اضافے کر دیتے تیرے پھر اللہ پاک نے وہ دن بدل دیتے تے تو تھوڑا جا بابا ہو گئے حالات ٹھیک ہو گئے کمان والا ہو گئے آمدنی آن لگ پئی ہے اللہ دیا بندے آج تیری بہن تیرے دروازے تے آ جائے کہندی ہے ویرا اب میں مقروض ہاں تے تیرا بہن ہوئی تے میرا شوہر انہیں پیسے دینے نے ویرا تیرے کول پیسے موجود نے اللہ واسطے ایک مہینے دے ادھار دے دے اور تو کہنا جا نہیں بہنا چلی جا مینوں پتہ ہے تسی مینوں پیسے دیو گے کیویں تہاڈا کاروبار کوئی نہیں میرا بہن ہوئی کماندا کوئی نہیں میرے پیسے واپس کیویں آن گے تے بہن دے دل نو رگ پیا فرما لگی ویرا او وی تے وقت سی جدوں میں اپنے پلوں پیسے لگا کر کے میں کپڑے بنا کے تے تینوں فون کر کے دس دیندی سا ویرا مینوں پتہ تیرے حالات دا تے میں آپ کپڑے خرید لینے اور لیا کر کے دے انہاں لوگاں دے سامنے تیرا نام لیندی سا اج دروازے تو دل توڑ دتے اج پین جن چھڑک کر کے سنا دیتے کہ پیسے کتوں دیواں گے اللہ دیا بندیا اسلامی بھائی چارہ قائم کرو نا اسلام دے اندر بھائی چارہ کس طرح قائم ہو سکتا ہے اللہ دا قرآن دس دے نبی پاک دا فرمان دس دے اسلام دے اندر آپس دے اندر بھائی چارہ قائم کرنا چاہندے ہو سب تو پہلا کام کرو نا آپس دے اندر اسلام نو عام کر دیو سلام عام کرن دا معنی کی ہے میرے پیغمبر بیٹھے نے فرمایا لا تدخلوا الجنت فرمایا کوئی بندہ اونی دیر تک رب دی جنت اندر داخل نہیں ہو سکتا حتی تؤمنو جنی دیر تک ایمان نہ لے کے آوے اور اونی دیر واسطے ایمان نہیں لے کے آ سکتا جنی دیر دے اندر آپس دے اندر محبت نہ پیدا کر لو بھائی چارہ قائم نہ کر لو ایک دوسرے دا سہارا نہ بن جاؤ ایک دوسرے دا خیال کرنے والے نہ بن جاؤ اونی دیر تک تسی ایماندار نہیں ہو سکتے اونی دیر تک توڑا ایمان قبول نہیں ہو سکتا جنی دیر آپس اندر پیار دے محبت نہ کرن لگ جاؤ اللہ دے محبوب فرماندے نے میرے صحابہ میں دونوں کوئی ایسا عمل نہ دسا جن دے
جن دے کرم دی وجہ کر کے تسی آپس دے اندر محبت کرن لگ جاؤ گے پر میں محبوب جی ضرور دسو ایسا عمل کیڑا ہے اوے بزید پوریا اردا گرد آن والے میرے مہمانا اے فقیر دا پیغام تمہیں نوٹ کر کے لے جا اور آج تو بعد اسلامی بھائی چارہ قائم کرنا ہی آج تو بعد محبت لوگاں دے اندر قائم کر لیں اور قائم کرن دا طریقہ کیے میرے آقا فرماندے نے افشو السلام آپس دے اندر سلام کرو جدو تسی آپس دے اندر سلام کرو گے پھر توڑیاں محبتاں بڑھ جان گیا تے جدو توڑیاں محبتاں آپس اندر بڑھ جان گیا پھر توڑے ایمان اعلیٰ درجے دے ہو جان گے تے جدو مان اعلیٰ درجے دے ہو جان گے پھر تسی رب دی جنت دے حقدار بن جاؤ گے بڑھیا کرو آپس دے اندر سلام کیا کرو اللہ دے بندے اسی اپنے گھر دے اندر داخل ہونے پتہ نہیں اگر ویکھیا جائے تے سانو پتہ نہیں اسی پہلی دفعہ اپنے گھر سلام کدو بلایا ہے ایک مہینہ گزر گیا جی 15 دن گزر گیا نہیں نانا میرے ویرہ تینوں نہیں پتا ایک فقیر تینوں نسخہ دینا چاہتا ہے اگر چاہنا ہے کہ تیرے گھر دے اندر آرام تے سکون ہو جائے اگر چاہنا ہے کہ تیرے گھر دے اندر رزق دی فراوانی ہو جائے آج ایک دو کام تو زندگی دے اندر معمول بنا لا پہلا کام اپنے گھر اندر جدو داخل ہوئے تے اچھی آواز نال کیا کر السلام علیکم ورحمت اللہ اے جملہ تو بولنے السلام علیکم ورحمت اللہ اے اچھی آواز نال کہنے تے میرے پیغمبر دی حدیث سن کے پلے نال بن کے لے جا میرے آقا فرماندے نے جدو بندہ اپنے کھرے اندر داخل ہوندہ ہے تے اچھی آواز نال کہندے فیاض صاحب ادھر ویکھو میرے ال ویکھو منشی صاحب رمائے جڑا بندہ اپنے گھر اندر داخل ہوندہ ہے تے اچھی آواز نال کہندے السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ ہوتے شیطان اپنے چیلیاں نو حکم دیندہ ہے اوے نسو اس گھر دے اندر اپنا ٹکانا بھی کوئی نہیں تے اس گھر دے اندر اپنا کھانا بھی کوئی نہیں شیطان ڈیرا چوک دے نس بندہ تیرے ایک سلام بلان دینا تے جتے شیطان نس جائے او نہ گھراں دے اندر سکون نہ آئے تے ہور کی ہوئے جتو شیطان نس جائے او نہ گھراں دے اندر آرام نہ آئے تے ہور کی ہوئے اسلامی بھائی چارہ قائم کرنا چاہندے جے اس وڈا فائدہ جڑا بندہ چاہندا ہے میرا ساری عمر رزق مکے نہ تے میرے کاروبار تھکے نہ اگر چاہندے ہو ساری عمر تو رزق مکے نہ تے دوسرا کام میں کرنا ہے ایک دے گھر اندر داخل ہونا ہے تے سلام بلانا ہے تے دوسرا جدو بھی گھر اندر کھانا کھان بیٹھو تے کھانا کھان تو پہلا بسم اللہ نہ بھولیا جے بسم اللہ ضرور پڑھیا جے بسم اللہ پڑھ کے تے کٹھے بہ کے گھر والے افراد کھانا تسی کھایا جے اے دو کام کر لو اللہ دی قسم نہ رزق مکے گا نہ گھر اندر بے سکونیاں آن گیا ہاں میں تیرا خیر خواہ ویراں میں تیرا پردیسی ویراں میں تیری خیر خواہی کرنا چاہنا رب کعبہ دی قسم غصہ نہ کریا کر میریاں گلاں دا میں کوئی تیرے کولوں مطالبے تے نہیں نہ کرنا چاہندا میں تے ایک کوئی مطالبہ کرنا اے مطالبہ میں اپنے اللہ دے کولوں بھی کردا رہنا اللہ جی میں میرے دو صحابہ اس جگہ تے اکٹھے اللہ اپنی جنت اندر بھی انج دا ماحول بنا دینا اسی سارے اکٹھے ہو جائیے یہ میری آس ہے کہ اسی اکٹھے ہو جائیے یہ میری تمنا ہے کہ اسی جنت دے راہی بن جائیے جنت دے حقدار بن جائیے اللہ دی قسم آؤ اسلامی بھائی چارہ قائم کرنے والے ہو سب تو پہلا کام کی اسلام نو عام کر دیو جنہوں جان دے جے انہوں تے سلام کہو گے تے محبت بڑھ جائے گی جنہوں نہیں جان دے انہوں سلام کہو گے کہ محبت پیدا ہو جائے گی اور جدو محبت پیدا ہو جائے گی تے تیرا ایمان اعلیٰ درجے دا بن جائے گا تے جدو تیرا ایمان اعلیٰ درجے دا بن جائے گا تے پھر سمجھی تو جنت دا حقدار بن جائے گا اللہ دیا بندیا پہلا کام ہے اور دوسرا کام کیڑا کرنا ہے آپ سے اندر رحم دل بن جاؤ رحماء
بینہم انج دے رحماء بن جاؤ جنج دے صحابہ بنے نے آپس اندر رحمت دل بن گئے آپس اندر پائی پائی بن گئے کنے کو پائی پائی بڑے مشہور روایت مشہور حدیث حضرت عبد الرحمن بن عوف جدو مکہ و مدینہ ہجرت کر کے آئے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے حضرت سعد بن ربیعہ دے نال انہاں بھائی چارہ قائم کر دیتا فرمایا اوے مکے دا چودھری ہے تے تو مدینے دا چودھری ہے تیرے کول مال و جائیداد بڑا جا اینو لے جا اندے نال پیار کر اندے نال بھائی چارہ قائم کرنا اللہ اکبر اللہ جدو اپنے گھر وچ لے کے گئے نا پردیسی نو جدو اپنے گھر وچ لے کے گئے نا مہاجر نو جدو اپنے گھر وچ لے کے گئے عبد الرحمن بن عوف نو تے اے جناب کہندے کہ انصاری صحابی کہندے کہ نے فرمایا اللہ والیا تو مکے دے اندر اپنا گھر بار چھڑ گیا ہے بیوی بچے چھڑ گیا ہے آ ویکھ اے مدینے دے اندر میرے کول بڑے بڑے باغات نے کھجوراں دے اے میرے دو تین گھر نے اپنے ذاتی میریاں دو بیویاں نے اپنیاں اللہ دے بندیا میں تیرے نال اخوت کرنا چاہنا وا میں تیرے نال بھائی چارہ قائم کرنا چاہنا وا اللہ دا واسطہ جے او بزید پوریو رب دا واسطہ جے فقیر دی گل ضائع نہ کریا جے عبد الرحمن او صحابی دا رشتہ دار کوئی نہیں عبد الرحمن تے پردیسی بندہ ہے ہجرت کر کے آیا ہے اے مدینے دا رہنے والا او مکے دا رہنے والا اللہ دی قسم جدو نبی پاک نے درس دیتا ہے تے انہیں جڑا جملہ بولے ہے کائنات بدل سکتی ایک مسلمان دوسرے مسلمان تک آج تک جملہ نہیں بول سکتا اور میرے سنن اندر نہیں آیا جتنی زندگی گزر گئی ہے یہ جملہ کوئی نہیں بول سکیا کہ یار میری بیوی ہے میں انہوں طلاق دینا جدو عدت پوری ہو جائے تے تو اندے نال نکاح کر لیں ہے کوئی بندہ تے پیش کرو انجدہ ہے کوئی بندہ جنہا اپنی بیوی دے بارے کہے کہ جناب مانو طلاق دینا دی عدت پوری ہو جائے تے تو اندے نال نکاح کر لیں ہے کوئی محبت دی مثال تے پیش کرو ایک کون ہے رحماء بینہم اے او صحابہ نے جڑے آپس دے اندر پیار کرنے والے آپس دے اندر محبت کرنے والے آپس دے اندر اخوت رکھنے والے عبد الرحمن کے اندر میرے باغات نے آج تو بعد ادھے باغ تیرے تے ادھے میرے اے میرے دو گھر نے آج تو بعد ایک گھر تیرا تے ایک گھر میرا اللہ دا واسطہ جے بڑے پراواں دا حق کھان والے ہو اوے بڑے ویراں کولوں لالچ دے کے پیسے لے کے ویر جان والے ہو اللہ دا واسطہ جے اس وڈے پرانو جڑا باپ دی منندے انہوں آنسو دلان والے ہو انہیاں اکھاں جو آنسو نکالن والے ہو ہتھوں پیسے لے کے مکر جان والے ہو تینوں قوت دا پتہ کوئی نہیں اسلامی بھائی چارہ تینوں پتہ کوئی نہیں کنج دا خند ہے فرمایا عبد الرحمن کندے نے بارک اللہ خلق فی اہلی کا ومالکا فرمایا میرے ویر اللہ تیری برکت پائے تیرے اہل و یال اندر تیرے مال اندر اللہ برکت پائے میں کوئی ویلیاں کھان والا نہیں ہاں میں کوئی بے کے روٹیاں توڑن والا نہیں ہاں میں نو تو مدینے دا بازار وکھا میں آپ تجارت کرانگا اللہ دا بندہ ہے اللہ نو منن والا ہے اگر ساڈے رنگا ہوندا تے کہندا گھر بھی لب گئے اور جناب باغ بھی لب گئے کاروبار بھی لب گئے اور بیوی بھی لب دی پئی ہے اور کی چاہیے شادی نظر ہے کہ جناب شادی ادھر کرنی ہے جدرو جناب میں نو کسی قسم دی ٹینشن نہ ہوئے گڈی لب جائے بنگلہ لب جائے پلاٹ لب جائے کاروبار لب جائے میں شادی ادھر کرنی ہے عبد الرحمن کہندے پہنے بارک اللہ خلق فی اہلی کا و مالکا اے میرے ویر اللہ تیرے کاروبار اندر برکت پائے اللہ تیرے اہل و یال اندر برکت پائے اللہ تیرے رزق اندر برکت پائے تو میں نو مدینے دا بازار وکھا میں آپ محنت کرانگا میں آپ اپنے ہاتھ نال کماواں گا پنیر تے گھیو دا کام شروع کیتا او وقت گزریا تے ایک دن ویکھیا ایتھاں تے زردی لگی ہے تے نبی پاک نے پوچھیا فرمایا عبد الرحمن اے رنگ کے جا لگی ہے فرمایا اللہ دے محبوب انہیں سونے دے عوض میں ایک انصار لڑکی نال شادی کر لئی ہے میرے محبوب نے فرمایا اوے عبد الرحمن شادی کی دیا اگر چاہے تے ولیمہ کر ایک بکری دا بچے کیوں نہ ہے ولیمہ ضرور کر اللہ
اکبر اللہ ایک گل مسئلے دی یاد کر کے لے جاؤ جڑے لوگ برات جان تو پہلا ولیمہ کر لیندے نے ولیمہ کوئی نہیں برات دے دوسرے دن ولیمے دا ذکر ہے دوسرے دن ولیمہ اے ولیمے دا اصل معنی ہے جڑے جنج جان تو پہلے ولیمہ کر بیٹھے دینے کے پیسے آ جان اللہ دے بندے انج دے کم نہیں کرے گا میں دوسری گل دسنا کہ بھائی چارہ کیویں قائم ہونا چاہیے اور جدوں تو آپس اندر رحم دل بن جائے گا ترس کھان والا بن جائے گا اور یارا تینوں تے تیرے پرا سکے دی ترس نہیں آندا جنہیں تینوں چھوٹیوں لے کے پالیا جنہیں تیریاں فیساں دتیاں تے جڑا تیرا ہاتھ سر تے رکھ کے کہندا بیٹا کی ہویا جے باپ کوئی نہیں کی ہویا جے باپ ٹر گئے اوے بیٹا جا پڑھ کے آ تینوں جنہیں پیسے ضرورت ہے میں تیرا بڑا پرا تیرے سر تے کھڑا ہاں کی ہویا جے باپ نہیں تے میں تیرا پرا جو موجود ہے مینوں باپ سمجھ کے پیار سمجھ اور سارا پیار تیرے تے نچھاور کرنے والا تیرا بڑا پیرا آج تینوں ہاتھ لگ گئے نے آج تینوں نوکریاں لب گئیاں نے آج تینوں کاروبار لب گئے آج تو پیسے کمان والا ہو گئے تے او تیرا ویر اندی اولاد جوان ہو گئی تے تھوڑا جا ہاتھ لو کمزور ہو گیا ہے آج تینوں چنگا نہیں لگدا آج اندے دروازے تے جانا پسند نہیں کردا اللہ دی قسم لاہور دا واقعہ دسنا چاہنا ایک فقیر بندہ ہے ایک جناب حکیم بندہ ہے اندے کو ایک بندہ آیا کہندا جناب مینوں بلڈ کینسر ہو گیا بلڈ کینسر ہو گیا جان دے ہو نا بڑی بری بیماری ہے بلڈ کینسر فرمان لگے مینوں بلڈ کینسر ہو گیا تے میں بڑے علاج کروائے نے مینوں سکون نہیں آندا مینوں آرام نہیں آندا پیا اے حکیم بڑا اللہ والا ہے کئی ڈاکٹر تے حکیم بڑے سیانے تے عقل مند تے دنا کھویا کر دینے فرمایا حکیم بڑا سیانا ہے کہن لگیا ہوئے آن والے بلڈ کینسر دے مریضا تینوں ڈاکٹرہ جواب دے دیتا ہے ہاں مینوں ڈاکٹرہ کہہ دیتا ہے تو چند دن زندہ رہیں گا بلڈ کینسر تیرے سارے جسم دے اندر پھیل گیا ہے میں تے اپنی موت دا انتظار کردہ پیا ماں حکیم بڑا عقل مند ہے میں ہاتھ بن کے اپیل کرانگا میں بار بار ہاتھ بن دا رہنا میں فقیر بندہ ماں میں کمزور جا بندہ ماں میں تیرے تے سختی نہیں کردہ میں تیرا ترلا پا کے تیرے گل سمجھانا چاہنا وا ہر جمعے دے اندر میں تیرے کے ہاتھ بن کے کہنا ویرا میری گل سنیا کر اللہ دیا بندیا مینوں کوئی لالچ نہیں تیری جائیداد دا مینوں کوئی لالچ نہیں تیرے مال دا مینوں لالچ ہے کہ یار تو کدی مرن تو بعد یاد کریں کہ اس منبر دے کھڑا ہونے والا کدی سچیاں گلاں بھی دسیا کردا سی جڑیاں سی پسند نہیں سا کر دے لیکن اوندے جان تو بعد اسی معاشرے اندر جدوں کلے بندے ساتھ سانو یاد آیا کر دے سی تے جدوں میں تینوں مرن تو بعد یاد آواں تے اللہ دا واسطے ہی کدی ہاتھ چک کے تے دعائے مغفرت کر دینا میری یہی خواہش ہے تیرے کولو یہی تمنا میری اللہ دیا بندے ڈاکٹر حکیم کہن لگیا اوے مینوں دس ہے تیرے رشتہ دار زندہ نے کہ نہیں اے کہندا ہاں میرے رشتہ دار زندہ نے میرا قبیلہ زندہ ہے فرمایا دس مینوں کتھے رہندا ہے اے کہندا جناب میں 20-35 سال ہو گئے نے میں لاہور اندر رہائش کیتی ہے اللہ نے بڑا رزق دیتا ہے تے اللہ نے کرم نوازی کیتی ہے فرمایا جدو کدی اپنے رشتہ داراں کول گیا ہے کہ نہیں اپنے عزیزاں کول گیا ہے کہ نہیں اور تیرے رشتہ دار کتھے رہندے نے تیرے داد کا پنڈ کیڑا ہے اے کہندا میرا فیصلہ آباد ہے فرمایا اوے دس مینوں کنی دیر ہو گئی اپنے رشتہ داراں دے کول گیا اے کہندا جی 20 سال ہو گئے نے میں اپنے رشتہ داراں دے کول نہیں گیا میں اپنے عزیزاں دے کول نہیں گیا حکیم دی اکھاں چوں آنسو آ گئے کہن لگی اوے 10 وجہ کی ہے کیوں نہیں جاندا گل کی ہے فرمان لگیا حکیم صاحب میرے پرا نے جڑے میرے چاچے نے میرے مامے نے اور میرے داد کے نے فرمایا سب تو زیادہ غریب نے تے میں امیر بندہ ماں میرا دل نہیں کردا میں انہاں غریباں دے وچ جا کے بھواں میرا دل نہیں کردا میں انہاں کول جا کے روٹی کھاواں میرا دل نہیں کردا کہ میں انہاں دے دروازے تے جا کے مہمان بنا کیونکہ انہاں کولو نہ میرے معیار دا کھانا ہے نہ میرے معیار دے بیٹھنے دی جگہ ہے نہ میرے معیار دا گھر بنایا ہے میں نہیں گیا 20 سال ہو گئے نے اللہ دا واسطہ دے کے چانا مسلمانہ ہے تے تیرا سکا ویر کی ہویا جے دن پھر گئے نے ہے تے تیرا ماں جایا پرائے اور کی ہویا جے ایک غریب بن گئے تے تو امیر ہو گئے اللہ دیا بندیا انج دے کم کیوں کرنے کہ اپنے پرالو غربت دی وجہ کر کے چھڑ کے تے دور بیٹھے انج کیوں کرنے کہ تیرے پرادیاں بیٹیاں ہی بیٹھیاں نے تے تو کہنا ہن میرے کو سوال
کرے گا اندہ دروازہ چھڑنا تے لڑائیاں دے بہانے لبنا تاکہ اندے تو لیدہ کھو جائیے آپ جانے دن دیا بیٹیاں جانن میں تینوں معاشرے دا درد دسنا چاہنا وا اللہ دی قسم روزے دنال میں تیرے ہمدردی باز سے اپنا پورا زور پہ لگانا وا تاکہ تینوں سمجھ آ جائے تاکہ تو میرا مسلمان ویر تے تو سمجھ جائے کہ ساڑھے معاشرے دے اندر انجی ہوندہ پہ حکیم صاحب کہنے لگے ہو ظالمہ تینوں رب نے رزق دیتے تے تو رشتہ دار بول گئے تینوں رب نے 4 پیسے دیتے رہے تے تو شکا پرا چھڑ کے لاہور آ کے بیٹھے اور تینوں پیسیاں دی خاطر اپنا پرا چھڑی پھرنے پیسیاں دی خاطر اپنے ماں جائے ویر نو ڈولا کے تو ایتھے سمجھ رہا پہ اور پیسیاں دی خاطر اور جڑی پہن تیری جتیاں صاف کر دی رہی اور جڑی پہن تیرے کپڑیاں نو سری کر دی رہی اور جڑی پہن تینوں سکول تیار کر کے ٹور دی رہی آج پیسیاں دی خاطر اس پہن نو گالاں کر دا پہ آج پیسیاں دی خاطر اس پہن دا دروازہ چھڑی بیٹھے آج غربت دی بجا تو اس پہن دا دروازہ چھڑی آئی اس پائی دا دروازہ چھڑی آئی اوے ظالمہ اوے تو میر ہوئے گا تے ضرور لیکن جڑا رشتہ داران دا حق ہے اے تے میرے مالک نے انج کر کے بیان کر دیتا ہے اللہ دے بندے ہو میں دسنا چاہنا وا حکیم صاحب کہنے لگے جا اگر تو موت دا انتظار کر دا پہ میں تینوں ایک ایسی دوائی دینا وا اگر تو چلا جائے گا میرا حسن زانے کے اندر اور جڑی بیماری ڈاکٹران دی لا علاج بیماری بلڈ کینسر ہے اوے جا تر جا ایک دن اپنے چاچے دے گھر رات رہ کے آویں ایک دن اپنے غریب پرا دے گھر رات رہ کے آویں ایک دن اپنی بہن دے دروازے تے رات رہ کے آویں ایک دن اپنے رشتہ داراں تے محلے دے اندر رات رہ کے آویں اور میں فقیر تینوں دسنا چاہنا وا مسلمانہ میں ہاتھ نہ بننا تے میں کی کرا میں تینوں مناوانا تے میں کی کرا اس دل دے اندر اے صدمہ پہنچ دے اور جدو لوگ آ کے ذکر کر دینے کاری صاحب میرا سکا برا ہے بڑا پیار کر دا سی تے میرے کلو پیسے لے کے تے میرے کلو پیسے لے کے تے جدا ہو گئے ان پیسے دی خاطر ملن تو بھی گئے میرے دروازے نو چھڑ کر کے چلا گیا ہے اور میں نو 10 لوگ کہندے نے ہاتھ بار بار بن دے ہو میں ہاتھ بن کے پھر اپیل کرانگا مسلمانہ اے نہ پیسیاں دی خاطر اے نہ غریبانو نہ چھڑ کر اے غریب پائی تے پیران تے دروازے نہ چھڑ بھائی چارہ قائم کر مسلمانہ اگر چاہنے تیری لا علاج بیماری علاج دی اندر مبتلا ہو جائے لا علاج بیماری شفا دے اندر تبدیل ہو جائے حکیم صاحب کہنے لگے ہوئے گل سن ہوئے بلیڈ کینسر دے مریضہ اور موت دا انتظار کرنے والے آج ہی میری گل تے عمل کر کہنے لگے دسو جی میں تے اپنی زندگی دی بھیک مانگ دا پیاما پر ماں لگے ہوئے جا آج ہی اپنے فیصلہ آباد علاقے اندر ٹر جا اپنے رشتہ داران دے اندر 20 دن گزار کے آنے ہوئے مالدارا ہوئے چودھریا ہوئے مالاں دے ایمان کرنے والے آج تیرے پر مال موجود آج بنگلے موجود آج گڈیاں موجود آج لاہور دے اندر رہش پذیر ہیں اور میں نو 10 تیرے بنگلے کس کام جے تیری بیماری دا علاج نہیں کر سکے اور میں نو 10 نہ تیری دولت کس کام اور جیڑی دولت تیری بیماری دا علاج نہیں کر سکی فرمایا جا چلا جا اپنے رشتہ داران دے اندر اپنے پراما غریبان دے گھر اندر چلا جا 20 دن تو اتھے گزار کے آنے نے انہاں دے بچیاں دے سر تے شفقت والا ہاتھ رکھی اوے اپنے پتیجے تے پتیجیاں دے سر تے ہاتھ رکھی انہاں نو کچھ چیزاں لے کے دیویں کچھ ضرورت مند ہے انہی ضرورت پوری کر اوے کوئی راشن لین والے انہی راشن دی ضرورت پوری کر اگر کسے کو سواری نو سواری لے کے دینا 20 دن تو بعد میرے کو آ جائی اے بندہ جلدی نال دوڑ گیا یار زندگی کنوں نہیں پیاری یار کیڑا بندہ ہے جڑا چاہتا ہے کہ میں دنیا تو مر جاما ہر بندہ چاہتا ہے میری لمبی زندگی ہو جاوے فرمایا جا 20 دن اتھے گزار کیا 20 دن چلا گیا فیصلہ آباد دے اندر کسے نو کپڑے لے کے دیندا پے کتے غریب رات نال بہ کے کھانا کھاندا پے کتے اپنے چاچیاں دے نال بہ کے اپنے باپ دیاں گلاں کردا پے تے چاچے دے باپ دیاں یاداں تینوں دلاندے پے نے ویرا اوے بھتیجیا تیرا باپ بڑا چنگا سی یار بڑا سلوک کیتا کردا سی
اے جناب ایک دن ایک کار ایک دن انج کر کے 20 دن گزار کے دوبارہ لاہور دے اندر اس حکیم دے کول آیا ہے حکیم نے باں تو پکڑیا تے ایک لیبارٹری دے اندر لے گیا ہے فرمایا آج تیری بیماری دا اکسرہ کرائی ہے اوے بزید پوری ہو اوے اردہ گرتو آن والے ہو اے ماہ رمضان غم خاری دا مہینہ اے ماہ رمضان ہمدردی دا مہینہ تے تو اجے بھی اپنے ویر تو دور ہو کے بیٹھا ہے تو اجے بھی اپنی پہن تو دور ہو کے بیٹھا ہے تو اجے بھی اپنے محلے دے غریباں تو نفرت کر کے بیٹھا ہے فرمایا بندہ گیا ہے تے 20 دن تو بعد آیا حکیم نے بعد تو پکڑا تے لیبارٹری دے اندر لے گئے اور نہ فرمایا جی جا کے نہ کینسر دا ٹیسٹ کرنا ہے تے جدوں انج کر کے ٹیسٹ کروایا گیا بلڈ کینسر دا او مریض اور جڑا اپنی موت دا انتظار پیا کردا سی اور جدوں ٹیسٹ آیا تے او کہندے نے جی کون کہندا ہے اندے جسم دے اندر بلڈ کینسر اندے اندر تے بیماری دا نام و نشان ہی کوئی نہیں کیوں نہیں سمجھان دیا تینوں کیوں نہیں سمجھدا اور کیوں غریباں تو نفرت کرنا ہے کیوں بیوہ یتیمہ تو نفرت کرنا ہے کیوں مسکینہ تو نفرت کرنا ہے اللہ دا قرآن کہندے وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا فرمایا لوگو یتیمہ تو مال نہ روکیا کرو غریباں تو مال نہ روکیا کرو مسکینہ تو ہاتھ نہ کھچیا کرو اور غریباں تو ہاتھ نہ کھچیا کرو نہیں تے بیماریاں لگ جان گیاں اور غریباں دا مال کھان والے ہو بیماریاں لگ جان گیاں تے بیماریاں علاج ہو جان گیاں اللہ دے بندے ہو چاندے جے ساڑے جسم اندر بیماریاں ختم ہو جائے آج جمعہ سنن تو بعد آج شام دی افطاری اپنے پراد کول جا کے کر لویں جندے نال ناراض پھرنا ہے اوے آج افطاری دا سامان لے 1 کلو خربوزہ یا کوئی تھوڑا جا فروٹ لے کے آج اپنے ناراض پراد گھر ٹر جائیں اپنے ویر دے کول بہ کے کئی ویرا تو اچھی شان والے تو میرے نال وڈا میں تے نکا میں بیٹے دی جگہ تو باپ دی جگہ میرے ویر مینوں اللہ واسطے معاف کر دے آج میں جمعہ سنے کہ جڑا غریباں دے نال پیار کردا اپنے رشتہ داراں دے نال اپنے سکے بھراواں بہناں دا خیال کردا اللہ وڈی تو وڈی بیماری بھی اندے جسم تو دور کر دیندے او ویرا مینوں نرس ہو کے بیمار ہوندیا آج میں تیرے دروازے تے آیا تو دعا کر اللہ مینوں شفا عطا کر دے گا یار بھراواں دے اندر تنازع ہو جانا بڑی گل نہیں اے ویکھ میرے پیغمبر دا نواسا حضرت امام حسن رضی اللہ تعالی عنہ انہاں دا ایک ماں دا ایک اور ایک حضرت علی دی ایک اور بیوی ہے جن دا تعلق حنفیہ دے نال انہاں دا جناب بیٹا ہے محمد بن حنفیہ ہے دوویں بھرا نے انہاں دی ماں لدا لیکن باپ علی المرتضی ایک کوئی ہے اے دوویں بھرا آپس دے اندر ناراض ہو گئے ناراض ہوندے مانا نہیں کہ چھڑیاں کٹہالیاں دے اندر چلے گئے ناراض ہوندے مانا نہیں انہاں تے پرچے تے عدالتاں دے لگ گئیاں ناراض ہوندے مانا نہیں کہ قتل و غارت ہو گئی بس ناراضگی پیدا ہو گئی ایک دن بیٹھیا محمد بن حنفیہ نے اپنے بڑے بھرا امام حسن رضی اللہ تعالی عنہ خط لکھیا او یار خط کی لکھیا انہیں کلیجہ چیر کے رکھ دیتا امام حسن دا امام حسن انج کر کے نواسہ رسول انج کر کے جنتی عورتاں دا سردار جنتی جواناں دا سردار امام حسن انج اپنے ویر دا خط پڑھیا تے چھم رون لگ پے او یار تیرا ویر بیمار ہو جائے تو کہنا سارا جگ پوچھ جائے میں اپنے ویر دے دروازے نہیں جانا اور تیرا چاچا تایا بیمار ہو جائے ساری دنیا دور دراز ہوا کہ انہا پتہ کر دیئے تو گلی وچ رہ کے کدی پچھن نہیں ہو گیا اور میں نو دسنا کل تیرے تے وقت آنا نہیں اور میں نو دسنا اے وقت تیرے تے آیا تے دس تیرے نال کی بیتے گی پر امام محمد بن حنفیہ نے اپنے ویر نو خط لکھیا ویرا میں جاننا ماں میرا رتبہ کوئی نہیں میں جاننا ماں میری حیثیت کوئی نہیں میری عام ماں بھی عام مائیں تیری ماں تے جنتی اور دم دی سردار نبی پاک دے دل دا ٹکڑے تیری ماں فاطمہ فرمایا ویرا میں جاننا ماں میرا باپ بھی علی ہے تیرا باپ بھی علی ہے ویرا میں نو اللہ واسے معاف کر دے کیونکہ ایمان والیاں دیاں نشانیاں نے معاف کرنا تے جدو امام حسن
حسن نے اپنے پرا دا درد سنیا تے چھم چھم رون لگ پے اوے ویر نو ہسپتال دے کے کنڈ کر کے لنگن والیا اوے ویر نو بیماری وچ ویکھ کے انج پاسا پرتا کے لنگن والیا میں ایک گل اور بھی کرنا چاہنا توڑے نال درد چھیڑنا چاہنا میں اپنا درد اپنے دل دا بوجھ ہلکا کرنا چاہنا مسلمانہ میں تیرے دل تے دسک دے کے گل کرنا چاہنا پر میں مسلمانہ اور جدو شادی دا موقع آندا ہے ادو اپنے شادی تے دوست بیلی چاچے پرا اوتے 10-10 ہزار نمدرا پاندا ہے اور جدو تیرا سکا پرا بیمار ہو جائے تیرا سکا ویر بیماری اندر آ جائے تے اوندا پتہ بھی نہیں کرن جانا ہے اللہ دے بندے آئے اسلامی بھائی چارے دا چوتھا قانون دس رہا مسلمان دی عیادت کرنا ان دی بیمار پرسی کرنا اس طرح اسلامی بھائی چارہ قائم رہے گا اس طرح تعلق قائم رہے گا ہوئے 10,000 شادیاں تے دین والے ہو اور جدو توڑا ویر بیمار ہو جائے ان دے بیمار تے پیسے کیوں نہیں دین دے جے اور بیمار نو پیسے کیوں نہیں دین دے جے بیمار واسے توڑے کل پیسے کیوں نہیں نکل دے اور جتھے ضرورت نہیں اتھے 20,000 پان ہے اور جرا بیمار پرا دمائیاں نو ترس دے انہوں 5,000 بھی نہیں دیندہ اللہ دیا بندیا اگر چاہنے کہ تیرے معاشرے اندر سکون پیدا ہو جائے اگر چاہنے کہ تعلق مضبوط ہو جائے پھر آپس دے اندر محبت کرنا سکھ لگو غیران دیا گلہ پیچھے نہ لگو آپس دے اندر بیمار پرسیاں کریا کرو اے غیران دے پیچھے لگ کے پراب دا دروازہ نہ چھڑیا کر اے تیرا آخر پر آئے سونیا میں نو یاد آیا میں نو اپنا میرا ویر یاد آیا لاہور دے اندر جدو میں جمعہ پڑھایا کچھ لوگاں وہ جمعہ نہ گوار گزریا تے نہ کہ میں نے پکڑ لیا شانے صحابہ تے میں جدو جمعہ پڑھایا اہل تشریف والے نے پکڑیا تے میں نے مارن کٹن لگ پے میری مسجد انتظامیہ سارے سامنے بیٹھے نے میرے نال کھڑے نے میں دور دی نماز پڑھدا پیا میرا فرضاں دی نماز پڑھ لئیے میں 2 رکعتاں نفل بیٹھ کے مصلی دے قریب پڑھدا پیا اجے میں ایک سجدہ کیتا ہے اجے دوسرا سجدہ کرنا ہے تے ظالماں نے آگے پیچھے پکڑ لیا میں نو مارنا کٹن لگ پے میں نو کسیٹیا تے میری انتظامیہ دے بندے سامنے کھڑے نے تھوڑا جا بچایا جدو ویکھیا کہ لوگ تے نوجوان زیادہ ہو گئے نے اے بھی اپنے گھران دے اندر جا کے چھپ گئے اپنے گھران دے اندر اپنی جان لے کے ٹر گئے اور میں تارز کیتی ہے سونیا اور جتے سارے کم چھڈ جان گے اوتے تیرا سچا پرا تیرے کمدیاں دے کھڑا ہوئے گا اور یہ سارے انتظامیہ دے لوگ اندر وڑ گئے اسی جاننے ہیں کہ محبتہ کتھوں تک رہے اے جڑیاں محبتہ کر دیو مسجد 4 دیواری تک رہے سانو پتہ ہے اسی جاننے ہیں بس مولوی نو بلے بلے واہ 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 بڑی گل ہے لیکن جدو پیار دیواری آندی ہو دو ساتھ چھڑ جاندے ہو او دو کنی کترا جاندے ہو او دو مکھ موڑ لیندی ہو کہ یار کاری نے پیسے پوچھنے نے اور انہیں کی کرنا ہے انہیں تے پیسے منگنے نے اور انہیں کی کرنا ہے او دو رستہ بدل لیندے ہو تے میرے ویر جدو میں نو پکڑیا گیا جہل دے اندر لے جایا گیا تے جدو میرے پیچھو پراوا نو پتہ لگیا میرے پنجے پرا چارے پرا او میرے پیچھے آئے نا تے مسجد والے سچے بنن لگے کہنے لگے اسی بڑی کوشش کیتی ہے کاری صاحب نو چھڑان دی او ظالمہ نے ماریا بڑا ہے او نہ ظالمہ نے کٹیا بڑا ہے رب کعبہ دی قسم کائنات دے لوگو میرے زبان دے اندر میرے منہ دے اندر پٹرول ڈالیا گیا میری مہینہ پورا زبان بند رہی میرے کو گل نہ کیتی گئی میرے اچھے جسم تے پٹرول سٹیا گیا آگ لان دیاں کوشاں کیتیاں گیا لیکن مارن والے نالوں بچاون والا ڈاڈا ہے بچاون والا بڑا ہے جدو میں جیل اندر گیا میرے پرا پچھو آئے نا تے میں نو گل سن کے میں نو ساریاں مارا پل گیا میرے جسم تے زخم سارے پل گئے اللہ دا واسطے مسلمانہ پرانو نہ چھڑ اللہ دا واسطے سکی پہنو نہ چھڑ اللہ دا واسطے اپنے چاچے تائے نو نہ چھڑ تینو نہیں پتہ جتھے معاشرہ جان چھڑ جاندہ ہے میری مسجد والے لوگ کہنے لگے اسی بڑیاں اس کوشاں کی دیا تاری صاحب نو چھڑام دیا لیکن اسی ناکام ہو گئے اسی اپنی جان بچائی کے اپنے گھر اندر داخل ہو گئے میرا بڑا ویر محمد یا اللہ ان دی زندگی دراز فرمائے اٹھ کے کہنے لگے او چودری او سردارو او مسجد متولیو اے تے میرا ویر سی تے تسی چھڑ کے ٹر گئے اگر 4.5 وچوں ایک بھی پرا اندے کول ہوندا اسی اپنی جان دے دیندے اپنے ویر نو کلیا نہ چھڑ دے
ساڑی جان نکل جاندی اسی اپنے ویر نو مارا کھاندیا چھڑ کے نہ جاندے ہے بگانا سی تے تسی چھڑ کے تے اپنے گھراں وچ وڑ گئے میں تاں کہنا ویر ویران دے او دردی ہوندے تے ویر ویران دیاں باواں اوے سونیا اے ویری کم آندے نے تے تاریخی جملہ بولیا جدوں میرے ویر نے جملہ بولیا تے میرے جسم تے مینوں او سزاواں بھول گئیاں تے محبت یاد آ گئی میں کیا واقعی ویرا سچے لوگ کہندے نے کہ پرا ہی ہوندے نے اور میں تینوں دسنا چاہنا تو کیوں نہیں رحم دل ہوندا میرے نبی نالوں زیادہ بھی تیرے بھرا نے تینوں دکھ دتے نے میرے نبی نالوں جویں مکے والے نے میرے پیغمبر نو ستایا مکے والے نے کیڑا ظلم ہے جڑا میرے نبی تے نہیں کیتا ہائے پھلاں جہا چہرہ اور جندے چہرے دے بارے اللہ دا قرآن کہے وضحا اس چہرے تے پتھراں دیاں بارشاں کیتیاں ہائے انہاں کندیاں تے جتے کملی آئے یا ایوہ المزمل والی اس کندیاں تے پتھراں دیاں بارشاں کیتیاں ہائے میں کڑا کڑا دکھ سناواں جڑی پیشانی میرے رب دے در تے رکھ کے میرا محبوب تیری میری بخشش کروائے گا تیری میری سفارش کرے گا اس پیشانی تے لوگاں نے پتھراں دیاں بارشاں کیتیاں اللہ دے بندیا کیا انہاں مکے دے کافراں نالوں زیادہ بھی تیرے ویر نے تینوں ستایا ہے انہاں نالوں زیادہ تینوں غم دتے نے اج تو کہنا میرے نال نے سلوک چنگا نہیں کیتا اللہ دے بندیا جڑا چنگا سلوک کر دے اون دے نال تو بھی چنگا کرے تے ایک آدھا نیکی ہے جڑا تیرے نال برا سلوک کر دے اون دے نال چنگا کر اے تے اصل نیکی ہے تینوں کیوں نہیں سمجھ آندیا پر میں نبی پاک نے ایک بندے نو قید کرن دا حکم دیتا او بندہ قید رات دی تاریخی اندر نہ ملیا ایک بندہ اور چودھری ہتھے لگ گیا صحابہ کرام دے ہتھے ایک چودھری لگیا اے ہے یمامہ دا اندہ نام حضرت شمامہ بن صالح یمامہ دا گورنر نبی پاک دے یارہ پکڑیا تے مسجد نبی چلے آمدہ صبح ہوئی تے میرے پیغمبر نے ویکھیا پر میں میرے صحابہ اے او بندہ تے نہیں اللہ دے نبی اے بھی توڑا دشمن ہے اے بھی توڑے بڑے بڑے غلط جملے بول دے اے بھی توڑا گستاخ ہے نبی پاک اندے قریب گہنے آج کر کے فرمایا شمامہ اتا تے ویکھنا یار کیوں تھلے نظرہ چکائیں اے جناب چودھری بندہ ہے گورنر بندہ ہے غلامی اندر لیکن آکر نہیں گئی ایک اندہ ہے محمد سن لے میں نو سارے شہرہ نہ لو اگر کوئی برا شہر لگ دے تے تیرا مدینہ لگ دے استغفر اللہ معاذ اللہ ایک اندہ ہے محمد سن لے ساری دنیا دے چہرے نہ لو معاذ اللہ استغفر اللہ لکھوار توبہ اگر کوئی برا چہرہ لگ دے تے میں نو تیرا چہرہ لگ دے نبی پاک نو گسا نہیں آیا حضرت عمر کے اندر محبوبہ ہے دشمن ہے ساڑی قید اندر تے گلہ کرے حکم دے تلوار مار کے گردن جدا کر دیا آقا فرماندے نے عمر ٹھہر جا اندہ کھانا میں محمد دے گھر وچوں آئے گا نبی پاک نے پہلے دن اور 7 روٹیاں تے ایک گڑوی دودھ دی اما جی عائشہ دیاں پکیاں ہویاں روٹیاں اپنی اونٹنی دا دودھ چوک اس مشرق نو لیا کے پیایا ہے دوسرے دن بھی 7 روٹیاں تے گڑوی دودھ دی تیسرے ٹائم بھی 7 روٹیاں تے گڑوی دودھ دی انہوں لیا کے دیتا ہے ایک مشرق بنیاں کھویا ہے ایک تینہ ٹیمہ دیاں 21 روٹیاں کھا گیا تے 3 گڑویاں دودھ پی گیا 3 ٹائم بیچ تے نبی پاک نے فرمایا اے اجے بجے ہے کی ہے اجے بجے ہے جے کھلا ہوئے تے پورے ملک دے چینی مکے کے نہ مکے انہوں نے بندوں پھڑ کے اے کھلے نے تے تاں تے آٹا نہیں لبدا نہ چینی لبدی تے نبی پاک دوسرے دن آئے نے شمامہ دے کول شمامہ دے او کوئی جواب نہیں نبی پاک تیسرے دن آئے نے تے بابا جی شمشان طرف ہے بابا جی شمشان فرماندے نے تیسرے روز سرور بندے کول نے او کیویں شمامہ تیرے کوڑے جے بولنے آکھیاں اتا تے اٹھا کیوں کیتے امبولنے اے شہر مدینہ جتے رحمت غفار دی چوک حبیب والی سینے نو اٹھار دی اور شمامہ اٹھا دے اٹھا اندہ جواب خوئے نبی پاک نے حکم دے دیتا تیسرے روز نبی حکم سنایا ہے کھول دی اور رسیاں اندہ آنکھ سنایا ہے جدو رسیاں کھولیاں گئیاں اے جناب مدینے مسجد جو جلدی نال باہر نکلیا ایک باغ دے قریب کھڑا کھویا دل وچ خیال آیا اور یا شمامہ اور ایڈی سختی کر دارے ہیں ایڈے گستاخہ جملے بول دارے ہیں بھی انہاں دی
قید اندر لیکن انہاں تینوں سزاواں نہیں دتیاں انہاں تینوں ماریا نہیں اوے سماما اے لگدا ہے کہ واقعی سچا نبی ہے جلدی نال واپس مڑیا واپس مڑ کے تے نبی پاک بیٹھے نے فرمایا سماما تینوں چھڑ دیتا ہے تے تو پھر آ گیا اے میں تینوں دسنا چاہنا تو سکے بھرا نال پیار نہیں کردا سکے چاچے نال پیار نہیں کردا اور سکی بہن نال پیار نہیں کردا نبی پاک دے دشمناں نال اتنی محبت کردے نے نبی پاک دے اپنے نال بیگانیاں نال اتنا پیار کردے نے تے تو سکیاں نو چھڈ کے بیٹھا ہے اے جلدی نال واپس آیا تے نبی پاک پوچھدے سماما پھر آ گیا ہے اے کہندا ہے اپنا بنا کے چھڈ کے تے پوچھدے پے او پھر آ گیا ہے پڑھا دیو کلمہ مینوں کر لو مرید جی اللہ سچے دی مننا سچی توحید جی تسی او سچے نبی دلوں ہو گئی تائید جی قسم خدا دی گنجائش نہیں انکار دی چوک حبیب والی سینے نو ٹھار دی کلمہ پڑھایا تے علم سکھدا پیا مکے واسے گیا عمرہ کرن واسے مکے والے نو پتہ لگ گیا یار چودھری سماما اوے میں سنیا تو کلمہ پڑھ لے نے کہا ہاں کلمہ پڑھ لے ہاں نے محمد تے ڈر تو پڑھے ہی کہندا نہیں میں ڈر کے نہیں پڑھیا میرے دل نے تصدیق کی تھی تے میں کلمہ پڑھ لیا ہے مکے والے مذاق کر دے نے تے سماما کہندے نے مکے والے سن لو میرے نبی نو پتھر مارن والے ہو میرے نبی دیاں بیٹیاں نو طلاقاں دین والے ہو میرے نبی دے جسم تے اوجڑیاں دے بوجھ سٹن والے ہو میرے نبی نو بازاراں دے اندر کوڑے کرکٹ سٹن والے ہو اے مکے والے سن لو اج تو بعد اگر توڑی گندم یمامہ وچوں آندی ہے تے اج تو بعد ایک دانہ بھی نہیں آئے گا اج تو بعد میں توڑی گندم بند کر دیاں گا اے واپس ٹر گئے اپنے ملک اندر گندم بند ہو گئی ہن مکے دے کافر بھوک نال مرن لگ پے مکے دے مشرک بھوک دے نال کیسا مرن لگ پے کہندے یار سماما تے واقعی غصہ کر گیا اے جناب کہن لگے ہون کی کریے کچھ سوچئے سارے کہندے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے کول چلیے سارے تیار ہو گئے ایک بابا بولیا او کہندا ہے جان دیو اس نبی نو مکے وچوں کیویں کڈیا جے پتہ بھی ہے جے کہ نہیں تونوں قرآن سناندا تسی پتھر مار دے اوہ مکے والے ہو آج کیڑا منہ لے کے جانے نبی پاک دے کول آج کیڑا مکڑا لے کے جانے ان کی کریے گل کی اے بابا کہندا خط لکھو اگر خط تے گندم لب گئی تے کام بن جائے گا عزت تے بچ جائے گی ان چٹھی لکھن لگے نے میرے پیغمبر تے کہندے کی نے داد کے تیرے بھکھے دیندے دہائیاں نے داد کے تیرے بھکھے دیندے دہائیاں نے اوے سخت بھکھا بڑھے بالا نے پائیاں نے تیریاں بھبیاں چاچیاں تے تائیاں نے دین دہائیاں بھکھ ول ول کے مار دی چوک حبیب والی سینے نو ٹھار دی پتھر مارے مکے چو کڈن دے مجبور کیتا آج داد کے یاد آ گئے آج مطلب لین واسے داد کے یاد آ گئے اگر میں ہوندا جا تسی ہوندے کنج دا سلوک کر دے اے تو سکے بھی نو کہنا کہ نے میرے نال زیادتی کی تھی انہیں میرا حق کھاتا انہیں میں نو رشتہ نہیں دیتا انہیں میری گل موڑی انہیں میری عزت نہیں کی تھی اوہ انہوں ساری عمر چھڑن والے آتے نو تیرے پرانے پتھر دے نہیں مارے تینو تیرے پرانے تیری بیٹی نو طلاقاں تے نہیں دیتیاں تینو پتھراں دیاں بارشاں تے نہیں کیتیاں اے ویکھ میرے پیغمبر نو کیڑا زخم ہے جڑا نہیں دیتا لیکن ہن چٹھی نبی پاک دے کول آ گئی کناں دی مکے والے اندی نبی پاک فرماندے نے او جلدی کرو او جلدی کرو او چٹھی پڑھ کے سناؤ جلدی کرو اج مینوں داد کے اندے پنڈ دی چٹھی آ گئی ہے اور رشتہ داراں نو چھڈن والے آ اللہ دا واسطہ ہی رب دا واسطہ ہی رشتہ داریاں قائم کر لا سخاوتاں والا مہینہ رحمت دلی دا مہینہ جدو شام نو بھوک لگ دیئے افطاری تو ایک گھنٹہ پہلا جدو تینو بھوک ستم دیئے ادو یاد کر اللہ میرے کول ساریاں نعمتاں نے اونا غریباں دا کی بندے جنہاں دو دن کھانا نہیں لبدا اللہ اونا یتیماں دا کی بندے جنہاں نو 4 دن کھانا نہیں لبدا اللہ میری بھوک میرے کول برداشت نہیں ہوندی پئی اونا غریباں دا کی بندے
بنتا جنہ کو روٹی واسطے آٹا کوئی نہیں، جنہ کو پکان واسطے چیز کوئی نہیں، تینوں کیوں نہیں ساس آندا، تینوں کیوں نہیں خیال آندا، تینوں کیوں نہیں اپنے پراواں تے پیراں دا احساس پیدا ہوندا؟ نبی پاک رو پے فرمایا جلدی کرو چٹھی پڑھو، مکے وچوں کی چٹھی آئی ہے؟ چٹھی پڑھن والا چٹھی سناندا ہے، کہندا ہے سونیا داد کے تیرے بھکھے دیندے دعائیاں نے، سخت بھکھاں دیاں تکلیفاں بڈھے بالاں نے پائیاں نے، تیریاں پھپھیاں چاچیاں تے تائیاں نے دین دعائیاں بھکھ ول ول کے مار دی۔ جدو چٹھی پڑھی تے میرے محمدیاں کھانڈل پئیاں، میرے آقا رون لگ پے، پتھر پھول گئے، غم پھول گئے، اوجڑیاں دے بوجھ پھول گئے، ستارہ پھول گیا، مکے چو کڈنا پھول گیا تے اکھاں چو آنسو جاری ہو گئے۔ میرے نبی رو پے اور میں جلدی کرو اور شمامہ نو چٹھی لکھو، شمامہ نو چٹھی لکھو۔ سونے چٹھی کی لکھنی ہے؟ نبی پاک فرماندے نے چٹھی دے اتے لکھو حرم دے مجاور پاس کعبے دے ڈیرے نے، حرم دے مجاور پاس کعبے دے ڈیرے نے، اور پویں نے کافر پر او داد کے میرے نے، رب دے گوانڈی ڈاڈے بھوک دے اولیرے نے، بہتا غصہ کرنا نہیں عادت نیک ابرار دی، چوک حبیب والی سینے نو ٹھار دی۔ اللہ دی قسم میرے پیغمبر نے چٹھی لکھی، شمامہ چٹھی پڑھ رہنے نالے رو رہنے، نالے چٹھی پڑھ رہنے نالے رو رہنے، فرمایا اوے یمامہ والے ہو اگے مکے دے اندر ایک من گندم جان دیئے، اور میرے نبی دی چٹھی آ گئی، آج دو بعد مکے اندر دو من جائے گی۔ آئے تینوں نہیں پتا چلیا کہ بھائی چارہ کیویں قائم کری دے، آئے تینوں نہیں خبراں ہوئیاں کہ بھائی چارہ کیویں قائم کری دے، تینوں نہیں پتا چلیا کہ نبی پاک نے تینوں کیویں دسیا ہے، دشمناں نو بھی نبی پاک نے سینے دے نال لگا کے دسیا ہے، اور اپنے سجناں نو بھی تو سجناں نو چھڈی پھرنا ہے، اپنے بھائیاں نو چھڈی پھرنا ہے۔ تینوں غزوہ حنین دا واقعہ نہیں یاد آندا جدوں ماں وشیما آئی ہے، ماں حلیمہ آئی ہے، آ کے نبی پاک صلی اللہ علیہ وسلم نو کہندیا کینے اوے سونوے پیر پیران دیا پیران تے بیٹھے وچ کچہری، میں پردیس دور دراڈی تے گل ایک سن میری، اسی غریب کنگار نمانے تے تسی سردار ہو چیرے، اے دکھاں دردان دیاں گلہ کرنیاں کچھ اج میں نال تیرے، اوے سن ویرا اوے بدر منیرا تے عالم دیا سردارا، اوے سن ویرا بدر منیرا عالم دیا سردارا، میں ماں تیری بین رضائی، میں تیری بین رضائی تے تو ویر پیارا۔ امام لکھ دے ایک تفسیر اندر اے ماں شیما نبی پاک دی رضائی پہنے، سکی پہنے، دودھ دی پہنے، تے جدو انہاں دے قبیلے نو صحابہ نے قید کر کے لے آندا تے سفارشاں لے کے آئی ہے، تے آگے کہندی او توڑا پیر کتھے آ؟ صحابہ کہندے نے بی بی بڑھی پیچھے ہو جا، بڑھی اماں تو کی کہنے ساڑے نبی نو، فرمایا پیچھے ہٹ جاؤ، ایک باری نبی پاک نال ملاقات کرن دیو، آج راز سارے کھل جان گے، آج گلاں ساریاں کھل جان گیاں۔ نبی پاک نو دسیا گیا، نبی پاک نے فرمایا آن دیو، جدو قریب گیا انج کر کے اپنی گلاں یاد کرائیا تے انج بازو تو کپڑا لایا، انج کر کے بازو تے وکھایا، سونیا محمد تو چھوٹا جہا ہوندا سا میں تینوں لوریاں سناندی سا، میں تینوں چک چک کے کھڈاندی سا، ویرا تینوں یاد اے جگہ تے تو مینوں دندی ماری سی، اج بھی نشان ہے اس دندی دا۔ میرے پیغمبر چھم چھم روئی جا رہے ہیں، شیما دے درد سن کے روئی جا رہے ہیں، اوے پہنا نو ناراض کرن والے آ، اوے پہنا دے حق کھان والے آ، پہنا نو روندے اپنے دروازے تو کڈن والے آ، پہنا دے فون تے پیسیاں کرن والے آ، اے پہنے رضائی پہنے تے نبی پاک دے کول آئیے، آگے کہندی سونے اللہ نے شانہ دیتیاں نے، اللہ نے وقار دیتا ہے، اے تیرے صحابہ میرا کنبہ قبیلہ سارا پکڑ لے آئے نے، نبی پاک نے فرمایا انج کر کے موڈیاں تو کالی کملی والی چادر، اللہ دا واسطے بھائی چارہ قائم کرو مسلمانوں، اللہ دا واسطے پہن پراواں دا خیال کرو مسلمان،
مسلمانوں انج کملی چادر جندے بارے قرآن دے ذکر کرے انج چادر موڈیاں تو لا کے پین دے قدماں دے تھلے وچھا دتی پین نو ادباں دے نال تے بٹھایا اوے مینوں دس اتنی مقدس کملی والی چادر اس پین دے قدماں دے تھلے وچھائی صحابہ کہندے نے سونیا ایک کافر مشرک عورت ان دے قدماں تھلے پکیدہ کملی وچھا دتی ہے گل کی پر میں اس صحابہ نفرت نہ کرے اج مدتاں تو بعد اللہ نے ملا دیتے اج مدتاں تو بعد اللہ نے ملاقاتاں کرا دیتیاں نے اے صحابہ عام عورت نہیں اے میری ماں علیمہ جڑی میں نے دودھ پلاندی سی اے میری بہن شیمہ جڑی میرے لوریاں سناندی سی میرے کپڑے پریس کر دی سی میں نے کپڑے بدلاندی سی میں نے چک کے بیڑے چکھڑاندی سی اے میری بہن اج میرے دروازے تے آئی ہے اور میرے صحابہ جلدی کرو اس میری ماں دے وجہ تو میری بہن دی وجہ تو جلدی کرو سارا قبیلے والے انہوں رہا کر دیو ہو تو چند پیسے خونے پہن موڑ دینے اور چند ٹکے خونے پہن روندیا چھڑ دینے اور چند مال دی خاطر اپنی پہن ہمیشہ واسے خیر بعد کہہ دینے اللہ دی قسم نبی پاک نے عزت کر کے دسی ہے پر میں جلدی کرو چھڑ دیو میری پہن میرے دروازے تے آ گئی ہے جلدی چھڑ دیو نا قیدی سارے چھڑے گئے جدو قیدیاں نے پہن تے پراد جدو پیار ویکھیا جدو رہائی کی تھی تے سارے ہی بول کے کہندے نے اشہدو اللہ الہ الا اللہ واشہد ان محمدن عبدہ ورسولہ اے سارے کلمہ پڑھ کے مسلمان ہو گئے اللہ دے حضور دعا ہے کہ اللہ پاک جو سنے سنے اللہ عمل دی توفیق عطا فرمائے اللہ سانو بھی بھائی چارہ قائم کرنے دی توفیق عطا فرمائے اللہ پاک ساڑھے دلہ دندر اپنے خونی رشتیاں دوا سے پیار نصیب فرمائے